بیٹھے ہو نوجوان بھائی اور مرزا انجینئر جیلمی اس تو متاثر ہوئے بیٹھے ہو اور جڑا پٹاری کھول کے باندھا مرزا انجینئر جیلم دا ساڈے نوجوان پڑھے لکھے کالجاں دے یونیورسٹیاں دے او متاثر ہو گئے حضرت معاویہ دے بارے فلاں مورخ نے اینج لکھیا فلاں عالم نے اینج آکھیا فلاں امام نے اینج آکھیا فلاں فقیہ اینج آکھیا فلاں محدث نے معاویہ دے بارے اینج آکھیا اے کتاب او کتاب اے تاریخ او تاریخ بس ساڑے نوجوان دے بڑے حوالے دیتے سے بھائی کتنیاں کتاباں دے حوالے پڑھ دیتے کتنیاں تاریخاں دے حوالے پیش کیتے جیدے وچ معاویہ دے بارے اے لکھیا گیا اے لکھیا گیا اے لکھیا گیا کندیاں دے لوگوں بندیالوی کو گل کرنا چاہندا تے پلے بن لو تے میری ایک گل حضرت موسیٰ دی لاٹھی جنہیں سپ بنی آئی نا اس وی سپ بننا تے جادوگراں دے سارے ڈھونگ نوں ہڑپ کر جان میری کو دلیل نے ہڑپ کر جان دل دی تختی تے لکھ لا بندیالوی دی گل دنیا دا کوئی بندہ تو ہم کسی صحابی تو بدظن نہیں کر سکے گا نہیں کر سکے گا میری گل دل دی تختی تے لکھو بندیالوی آکھدا صحابہ کتابی اور تاریخی شخصیات نہیں ہیں صحابہ قرآنی شخصیات ہیں اسائے نہیں ویکھنا کہ فلاں مورخ نے کہ لکھیا اسائے نہیں ویکھنا کہ فلاں مورخ نے کہ لکھیا فلاں محدث نے کہ لکھیا فلاں عالم نے کہ لکھیا اسائے نہیں ویکھنا اساں اے ویکھنا رب نے قرآن وچ میرے نبی دے یاراں دے بارے کیا لکھیا ہے تو تاریخ دیاں کتاباں چاہی پھرنا تبری نے لکھیا ہے تبری نے جو کچھ حضرت داؤد دے بارے لکھیا سنائی تبری نے جو کچھ میرے نبی دے بارے لکھیا ہے سنائی تو اڈے پیرا تلو زمین نکل جائے پھر میں تبری دی گل من کے نبوت دی عصمت نو داغدار کر دے ماں نہیں میں نبوت دی عصمت نو بچاواں گا تبری نو میں دیوار تے مار دیاں تبری کون ہوندا انبیاء دی عصمت نال کھیلن والا صحابہ تاریخی شخصیات نہیں ہیں صحابہ کون سی شخصیات ہیں زور نال بولو یار زور نال میرا ایک بڑا مشہور جملہ ہے سوشل میڈیا تے وائرل ہوئے تو جنہوں نے نہیں سنے وہ سنو صحابہ دے معاملے چ گندی مکھی نہیں بننا شہد دی مکھی بننا ہے کیڑی مکھی بننا ہے گندی مکھی باندھی ہے گوں تے گندی مکھی باندھی ہے غلاظت تے گندی مکھی باندھی ہے نجاست تے گندی مکھی باندھی ہے گندگی تے شہد دی مکھی پھلا تے پھلا تے سبزے تے باغات تے صحابہ دے معاملے چ گندی مکھی بن کے صحابہ نو تاریخ دے بھلکے نہیں ویکھنا شہد دی مکھی بن کے قرآن دے صفحیاں وچ ویکھنا ہے صفحیاں وچ ویکھنا تبری کون ہوندا فلاں عالم کون ہوتا ہے قرآن اعلان کرتا ہے اولئک هم الصادقون میرے نبی کے سارے یار کیا ہیں اولئک هم المتقون تو کتاباں چاہی پھرنا حضرت معاویہ ممبر پہ حضرت علی کو گالیاں نکالا کرتے تھے ایک گالاں کڈھن والے متقی ہوندے تے گال بھی حضرت علی نو گال کڈھن والا تو فاسق فاجر ہے اور قرآن آخرے اولئک هم المتقون وَكَرَّهَ إِلَيْكُمُ الْكُفْرَ وَالْفُسُوقَ وَالْعِصْيَانَ اساں نبی دے یارا تو کفر نو ہٹا دیتا فسق و فجور نو ہٹا دیتا نافرمانیاں نو ہٹا دیتا قرآن تے آخرے تے او کے آئے تے
پڑھو تو صحیح یار. وَكُلًّا اے 27ویں سپارہ سورت حدید 27ویں سپارے دی آیت نمبر 10 سے اتنے لکھنا چاہیے. 27ویں سپارہ سورت حدید دی آیت نمبر 10 سے صحابہ نو 2 حصیاں تقسیم کیتا. فتح مکہ سے پہلے ایمان لانے والے، فتح مکہ کے بعد ایمان لانے والے. اللہ نے فرمایا جڑے پہلے ایمان لے آئے نا اولئک اعظم درجۃ، وہ پہلے دے درجے کیون؟ اوکھے ویلے دے یار تے سوکھے ویلے دے سنگی برابر نہیں ہوندے. وہ فتح مکہ تو پہلے ایمان لے آنے والے اوکھے ویلے دے یار ہیں. اللہ نے تقسیم کیتا، پہلے ایمان لانے والے، بعد ایمان لانے والے. پہلوں کا مقام بلند ہے. پھر اللہ عالم الغیب آئی نا، اللہ نو پتہ ہی بھی کچھ لوگ آنا انہاں آکھنا جڑے فتح مکہ لے دہڑے ایمان لے آئے نا وہ مجبوری دا ایمان ہے. ایمان نہ لے آندے تو جاندے کدے راہ کوئی نہیں، مجبورن ایمان لے آئے. اللہ نو پتہ ہی اللہ نال آکھیا وَكُلًّا وعد اللہ الحسنہ. فتح مکہ سے پہلے ایمان لائیں یا فتح مکہ کے بعد ایمان لائیں، جنت کا وعدہ میں نے سب سے کر لیا. انہاں نال جنت دا وعدہ ہو گیا، تو انہاں تے تنقید کردہ پھرنا. سبحان اللہ. انہاں نال تو میاں اپنی نبیڑ، مرن تو بعد تیرے نال کے بڑھنا. جنہ تے تو تنقید کر رہے ہیں نا انہاں دے بارے اللہ نے فرمایا رضی اللہ عنہم ورضوا عنہ اعد لہم جنات تجری تحتہا الانہار. تین تنقید دا کے حق کے من کے حق کے. اے علماء بیٹھے، مولانا عبدالقدوس صاحب بیٹھے، شیخ الحدیث صاحب بیٹھے، انہوں کو پوچھو انہوں کو مسئلہ. امام نماز پڑھا رہا، مقتدی پیچھو کھلوتے ہیں. ایک بندے وضو کیتا، وضو کر کے آ رہا، امام بھول گیا، قرات بھول گیا، غلط پڑھ بیٹھا. نمازیاں چکا نہیں دسیا، اس سنیا جڑا نماز شامل نہیں، اس سنیا بھئی غلط پڑھدا پہ، اس اتھاؤں لکمہ دیتا، حالے وہ نماز شامل نہیں. امام لکمہ چاہ لیا. ہاں جی علماء کرام، نماز گئی ختم ٹوٹ گئی. کیوں؟ اس دا مرتبہ کم آئی، وہ حالے نمازی نہیں بنیا. آ رہے آئی اس دا مرتبہ گھٹ آئی، اس نو لکمے دیون دا حق نہیں. اتھے مرتبہ گھٹ ہوئے او امام نو لکمہ نہیں دے سکدا، تو نبی دے صحابہ ہوتے تنقید کردہ پھرنا. تو اپنے مرتبے نو ویکھ، تیرا اپنا مرتبہ کیا ہے؟ تین کے حق پہنچدا کہ تو صحابہ تے تنقید کر.